اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ چڑھدے تے لہندے پنجاب نوں السلام علیکم۔ امید کرنا سارے بھرا خیر و عافیت نال ہوسن تے اسی الحمدللہ بھائیاں دی دعاواں نال خیر و عافیت نال ہاں۔ میں ہاں تہاڈا بھائی میزبان مہر محمد فراز، چک نمبر 82 فائیول، کٹورہ، تحصیل و ضلع ساہیوال۔ میرے نال ہن استاد مہر ریاست، کسے تعارف دے محتاج نہیں ہن۔ تے ساڈے چینل شوق پنڈاں دے دوسرے میزبان جناب ڈاکٹر چمن شہزاد بھٹی، چک نمبر 85 فائیول، تحصیل و ضلع ساہیوال دی طرفوں تہانوں ڈھیر ڈھیر عید دی خوشیاں مبارک ہون۔ ایہہ بڑا اسلامی تہوار ہے، ایہنوں بڑے ملی جوش و جذبے نال منانا چاہیدا ہے۔ لیکن اس خوشی دے موقع تے اوہناں غریب، اوہناں مستحقین جیہڑے مطلب کہ خوشیاں نہیں منا سکدے، اتنی پہنچ نہیں رکھدے، اوہناں نوں وی آپ دی خوشیاں شامل کرنا ہے۔ تے ساڈی طرفوں تہانوں ڈھیر ڈھیر عید دی مبارکاں ہون۔ اللہ پاک خوش رکھے، آباد رکھے، ایویں ہسدے رہو، مسکراندے رہو۔ استاد جی، تسی دوستاں نوں۔ الحمدللہ جی، جو دوست ساڈے شکاری حضرات ہن، جو اہل اسلام ہن، جی جی۔ جو بھائی آباد گوانڈ والے، سب نوں عید مبارک ہووے۔ جی جی۔ اور اس خوشی دے وچ ہر بندے نوں حق ہوندا ہے شامل ہون دا خوشیاں چ۔ بالکل۔ اور اللہ تہانوں سلامت رکھے، تسی ایہہ سدا عیداں منیندے رہو۔ ہاں، بالکل جی۔ آمین، آمین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ چھوٹی جیہی ویڈیو دوستو تہانوں عید مبارک واسطے بنائی ہے۔ انشاءاللہ ہن اک آپاں اگاں آغاز کرساں ویڈیو دا، تے جیہدے دوستاں دی رہنمائی کیتی کرساں کبوتر بازی دے متعلق۔ تے اگلی ویڈیو تک سانوں اجازت دیو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اللہ حافظ۔